بسم اللہ الرحمن الرحیم قل لئن اجتمعت الانس والجن على ان يأتوا بمثل هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا جو اصول قرآن نے دسیا نئی اصول کوئی ایسے اصول ورگا چن جنہ بھی بھاوے غسین ہوئے نہیں جے آقا دے قدمان دی دھول ورگا اور لکھاں پت جائے ماما جہان اندر کسے پت نہیں جایا بطول ورگا ایک لکھ تے کئی ہزار وچوں نہیں رسول کوئی ساڑھے رسول ورگا ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی زیوکار معزز سامعین و سامعات اللہ تعالیٰ دا بہت شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو آج دی اس عظیم و شان اولیاء اللہ کانفرنس دے اندر سنان دی توفیق عطا فرمائی میری دعا ہے جن احباب نے اس پروگرام نو ترتیب دیتا محترم جناب قاری مشتاق ساجد صاحب حافظہ اللہ انہاں دے برادران احباب جماعت مسجد دے امام خطیب منتظمین نمازی حضرات جماعتی احباب اہل گاؤں اہل علاقہ بھر دے تمام معزز محترم علماء کرام اللہ تعالیٰ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت دن لوازے اسٹیج دی زینت علاقہ بھر دے معزز محترم علماء کرام بالخصوص محترم جناب قاری محمد ارشد صاحب حافظہ اللہ تعالی دیگر علماء اللہ تعالیٰ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر اعلان فرمایا انتم الاعلون ان کنتم مؤمنین آواز ذرا سیٹ کرو کٹانے آواز دے اندر ختم کرو بیس بالکل بند کر دے آواز کھولو تھوڑی جی کو بھی چلا مالک کائنات نے قرآن پاک دے اندر اعلان فرمایا انتم الاعلون ان کنتم مؤمنین تسی ہی عزت والے ہو اگر تسی مومن ہو اس وقت مسلمانہ دی ایمانی کفیت نہایت ہی کمزور ہے اسی وجہ تو جگہ جگہ تے مسلمانہ نو ذلت دا سامنا کرنا پہ رہے
اس تو بڑی ذلت اور کیا ہو سکتی ہے کہ عسکری قیادت موجود ہے، ایٹمی قوت موجود ہے اور اسلامی ممالک دا اتحاد بھی موجود ہے، اس کے باوجود شرعام کدی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی گستاخی کیتی جاندی، کدی شرعام اللہ دے قرآن نو جلایا جاندے، کدی شرعام نبی پاک دے اصحاب دی گستاخی کیتی جاندی، کدی شرعام نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گھرانے دی گستاخی کیتی جاندی۔ جس معاشرے دے اندر جس قوم دے قائد، راہبر، لیڈر نبی رسول دی عزت محفوظ نہ ہوئے، اس قوم نالوں ود کے کوئی ذلیل ہو سکتا؟ حضرات ایک ہی وجہ ہے، اللہ تعالیٰ دا فیصلہ ہے انتم الاعلون ان کنتم مؤمنین، تسی ہی بلند ہو، تسی ہی عظمت والے ہو، تسی ہی مقام والے ہو اگر تسی مومن ہو۔ ادا مطلب ہے اسی ایمان والے رہ، یہ وجہ ذلت رسوائی ساڈا مقدر بن گئی ہے۔ اور رہی بات اللہ دے رسول دی عزت دی، رہی بات اللہ دے قرآن دی عزت دی، رہی بات صحابہ اکرام اہل بیت دی عزت دی، رہی بات مکے مدینے دی عزت دی، انہاں ساریاں چیزاں دی حفاظت دا ذمہ عرشاں والے رب نے آپ لیے۔ مکے مدینے دی بات ہوئے، مکے مدینے دا دشمن کل بھی ذلیل ہویا، آج بھی ذلیل ہو رہے اور تا قیامت ذلیل ہوندا رہے گا۔ نبی پاک دا گستاخ کل بھی ذلیل سی، آج بھی ذلیل ہے، تا قیامت ذلیل۔ بولو ذرا، اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر اعلان فرمایا، ویسے تو بڑیاں ساریاں مثالاں نے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد۔ اللہ تعالیٰ نے نبی پاک دے دشمن نو ذلیل کیتے اور کہتے اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانیک ھو ال۔ نبی پاک دا دشمن کل بھی ذلیل سی، آج بھی، اور اللہ تعالیٰ نے یہ بھی اعلان کر دیتا ہے انا کفیناک المستہزئین، سونیا تواڈے گستاخاں واسطے میں رب ہی۔ لیکن حضرات ساڈی موجودگی دے اندر، مسلمانہ دی موجودگی دے اندر، پوری قوت دی موجودگی دے اندر، عسکری قیادت دی موجودگی دے اندر، ایٹمی قوت ہون دی موجودگی دے اندر نہ ساڈے نبی دی عزت محفوظ ہے، نہ ساڈی کتاب دی عزت محفوظ ہے۔ پھر سانو سوچنا پڑے ساڈا ایمان کمزور ہو چکی ہے، ساڈا ایمان کمزور ہو چکی ہے۔ قرآن دی حفاظت دا ذمہ عرشاں والے رب نے لیے۔ اے پچھلے دنوں سویڈن دے کچھ بدبختاں نے قرآن پاک نو جلائے، قرآن پاک دی گستاخی کیتی ہے، مسلمان تڑپ گئے نے، نوجوان تڑپ گئے نے، بزرگ تڑپ گئے نے، مسلمان خواتین تڑپ گئیاں نے۔ لیکن میرے بھائی اپنے ول دھیان کریے، اپنے ول غور کیجئے، کتنے دن ہو گئے نے ساڑھے گھر دے اندر قرآن پاک نو کئی غلافاں دے اندر لپیٹ کے رکھے، ایسی کھول کے نہیں ویکھیا۔ اور اس وقت حضرت قاری صاحب ماشاءاللہ لوگاں دے اندر سوشل رابطے نے انہاں دے لوگاں دے اندر بیندے رہندے نے، قرآن پاک دی تلاوت ہوئے لوگ اٹھ کے چلے جاندے نے، گانا لگیا ہوئے لوگ جمع ہو جاندے۔ ذلت دی وجہ، رسوائی دا سبب ساڑی دین تو دوری ہے۔ آئیے قرآن پاک دی عظمت دا عنوان میرے ذمہ لگایا گئے، میں انشاءاللہ اپنے وقت کے اندر بیان کرن دی کوشش کراں گا۔ دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں نے حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ توجہ کرنا بھئی، توجہ ہے ماشاءاللہ، کوئی گل نہیں ساڈا روزانہ دا انج دے لوگاں نال واپ پیندا رہندا ہے۔ توجہ کرنا، توجہ ہے ماشاءاللہ، اللہ سانو سمجھ دے وے۔ توجہ کرنا، نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اللہ تعالی قرآن پاک نازل فرمایا۔ غور کرنا،
رحمت کائنات جناب محمد بولو ذرا صلی اللہ ادھر میرے وال ویکھو یار چھڑ دے انہوں جو ہو گیا میرے وال دھیان کرو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل ان اجتمعت الانس والجن على ان یأتوا بمثل هذا القرآن لا یأتون بمثلہ ولو کان بعضکم لبعض ظہیرا صدقے جاواں قربان جاواں اللہ دے قرآن دی گل ہوندی پئی ہے قرآن پاک ایک ایسی کتاب ہے میں ایک گل سمجھا کے آیت دا پھر ترجمہ سمجھانا چاہنا وا اللہ تعالیٰ نے اس کائنات دے اندر بے شمار نبی بھیجے نے بے شمار رسول بھیجے نے ہر رسول نو اللہ تعالیٰ نے کوئی نہ کوئی اس وقت دے مطابق معجزات نشانیاں عطا کی دیئے حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ تعالیٰ نے معجزات عطا فرمایا حضرت موسیٰ علیہ السلام نو اللہ نے معجزات عطا فرمایا دیگر انبیاء نو معجزے عطا فرمائے انبیاء آمدے رہنے انہاں دی زندگی دے اندر انہاں دے معجزے چلتے رہنے نبی ٹور گئے تے انہاں دے معجزے بھی مک گئے انہاں دے معجزے بھی ختم ہو گئے لیکن میں قربان جاواں اللہ تعالیٰ نے نبی پاک نو ایک ایسا معجزہ عطا کیتا ہے مینو کائنات تے رب دی قسمیں جویں میرے پیغمبر دی ختم نبوت تا قیامت ایویں قرآن والا معجزہ بھی تا قیامت اللہ کو اکبر اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر اعلان فرمایا اللہ فرماتے نے کائنات دے لوگوں ایک قرآن پاک والا معجزہ ایسا معجزہ ہے کئی بدبخت ایسے آئے جنہ قرآن پاک نو جلائے کئی بدبخت ایسے آئے نے جنہ قرآن پاک نو سمندرہ تے دریاواں دے اندر سوٹ دیتا ہے اللہ کو اکبر اللہ قرآن پاک نو مٹان والے مٹ گئے نے لیکن قرآن پاک پہلے دن تو چمکدار ہے تے قیامت تک چمکدار رہے گا وہ دی وجہ کی ہے اللہ تعالیٰ نے آج تو 1450 سال پہلے ایک چیلنج کیتا سی اور چیلنج کی سی اللہ فرماتے نے کل ان اجتمعت الانس والجن علی بمثل هذا القرآن فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آیت تو پہلا نا اللہ تعالیٰ نے لفظ کل دا استعمال کیتا ہے 337 مقام قرآن پاک دے اندر ایسے نے جتے اللہ تعالیٰ نے لفظ کل دا استعمال کیتا ہے تے جتے بھی لفظ کل دا استعمال فرمائے کوئی آخ مسئلہ سمجھائے تے اللہ تعالیٰ نے لفظ کل دا استعمال کر کے مخاطب نبی پاک کی ذات نو کیتا ہے اللہ فرماتے ہیں میرے محبوب پیغمبر جناب محمد ٹلے نہ پڑھو ذرا گج وج کے درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم سونا جاگے تے شاہ کے امم آیا سونا جاگے تے شاہ کے امم آیا ونڈڑے دکھیاں دے غم آیا سونا جاگے تے شاہ کے امم آیا سونا جاگی تے شاہ کے امم آیا ونڈڑے دکھیاں دے غم آیا کوئی عبداللہ دا چین چومے کوئی عبداللہ دا چین چومے کوئی زلف چومے کوئی نین چومے
کوئی عبداللہ دا چین چومے، کوئی زلف چومے، کوئی نین چومے، کوئی زلف چومے، کوئی نین چومے، بڑے عرب دا سوگنا چن آیا، بڑے عرب دا سوگنا چن آیا، ونڈڑے دکھیاں دے غم آیا، سونا جاگی تے شاہ امم آیا، ونڈڑے دکھیاں دے غم آیا، اور زندہ قبراں وچ پیندیاں سڑے، زندہ قبراں وچ پیندیاں سڑے، آقا آئے تے بیٹیاں کہندیاں سڑی، آئے آقا تے بیٹیاں کہندیاں سڑے، کی کہندیاں سڑے، تیرا آونا ساڑھے کم آیا، سونا تیرا آونا ماشاءاللہ ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا، سرمایہ جماعت، ترجمان کتاب و سنت، وکیل مسل کے اہل حدیث حضرت مولانا محمد نواز چیمہ صاحب حافظ اللہ تشریف لائے، اللہ تعالیٰ حضرت چیمہ صاحب دی زندگی دے اندر برکت عطا فرمائے، صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ زیارت کر لی ماشاءاللہ، اور توجہ میرے وال کرو، توجہ ہے ماشاءاللہ۔ ویسے میں نے حکم سی قاری مشتاق صاحب دا چیمہ صاحب آ جان دے چھڑ دینا ہے، تو میں بس انشاءاللہ چھڑن لگا، توجہ کرنا، سونا جاگے تے شاہ امم آیا، سونا جاگی تے شاہ امم آیا، ونڈڑے دکھیاں دے غم آیا، توجہ کرو گے ماشاءاللہ، توجہ ہے، توجہ میرے والا ہے، جنہ دی توجہ ذرا سجا ہاتھ چوکے کہو سبحان اللہ۔ زندہ قبراں وچ پیندیاں سڑے، زندہ قبراں وچ پیندیاں سڑے، آقا آئے تے بیٹیاں کہندیاں سڑی، آئے آقا تے بیٹیاں کہندیاں سڑے، کی کہندیاں سڑے، تیرا آونا ساڑھے کم آیا، ونڈڑے دکھیاں دے غم آیا، سونا جاگے تے شاہ امم آیا، ونڈڑے دکھیاں دے غم آیا۔ تے اگلا جملہ بڑا کمال جے انشاءاللہ تواڈے سینے ٹھنڈ پہ جانی، امام دادا کھو جانے، سونا جاگے تے او سردار آئے، سونا جاگی تے او سردار آئے، جدی کل کائنات تیری آئے، سونا میں چیمہ صاحب دی موجودگی دے اندر شیر پڑھے ہیں، اللہ دی قسم شیر ضعیف کوئی نہیں جے، اے مضبوط جے، اے ضعیف نہ شیر پڑھن دیندے نہ حدیث پڑھن دیندے نے، اللہ انہوں سلامت رکھے، اللہ انہوں دی زندگی برکت فرمائے۔ سونا جاگی تے او سردار آئے، سونا جاگی تے او سردار آئے، جدی کل کائنات تیری آئے، جدی کل کائنات تیرے آئے، امت دا بڑے خاک میں آیا، امت دا بڑے خاک میں آیا، ونڈڑے دکھیاں دے غم آیا۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دی ذات مبارک نو مخاطب فرمایا، اللہ فرماتے نے کل ان اجتماعت الانس والجن علی ایاتوا بمثل غازل قرآن
فرمایا سونے کہہ دیجئے اگر جن بھی کٹھے ہو جان انسان بھی کٹھے ہو جان جن انسان کٹھے ہو کر کے قرآن پاک جیسا ایک قرآن پاک بڑھا کر کے وکھا دین فرمایا لا یاتون بمثلہ ایک قرآن پاک جیسا قرآن پاک نہیں بنا سکتے پاوے جنوں مرضی بلا لین پاوے جنوں مرضی بلا لین ایک قرآن پاک جیسا قرآن پاک نہیں بنا سکتے نہیں بنا سکے پھر اللہ تعالیٰ نے اتنے نالو چھوٹا چیلنج کر دیتا فرمایا فَأَتُوا بِعَشْرِ صُوَرٍ مِثْلِهِ انج کرو قرآن پاک دیاں 10 صورتاں ورگیاں 10 صورتاں بڑھا دیو اے بھی نہ بڑھا سکے اللہ تعالیٰ نے اور آسان چیلنج کر دیتا فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا علی عبدنا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ فرمایا اگر تانوں قرآن پاک دے اندر کسے قسم دا شک ہے تے قرآن پاک دی ایک صورت ورگی ایک صورت ہی بڑھا کے وکھا دیو نہیں بڑھا سکے اللہ فرماتے نے اے بھی نہیں کر سکے تے فَلْيَأْتُوا بِحَدِيثٍ مِّثْلِهِ قرآن پاک دی ایک بات ورگی کو بات ہی بڑھا کے وکھا دیو نہیں بڑھا سکے یہ چیلنج آج تو 1450 سال پہلے قرآن پاک دے ذریعے میرے پیغمبر دی زبان دے ذریعے کیتا گئے آج بھی یہ چیلنج موجود ہے تا قیامت موجود رہے گا قرآن پاک دے اللہ دی قسمیں ایک لفظ ورگا کو لفظ بھی بڑھا کے وکھا سکدا نہیں بڑھا سکتا وہ دی وجہ اے کہ اللہ نے اعلان کیتا ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ فرمایا اس قرآن نو اسیں نازل کیتا ہے اتنیاں حفاظتاں دا ذمہ بھی اسا آپ لے آئے آج دیکھو نا قرآن پاک نو نازل ہویا کئی 100 سال ہو گئے نے 1400 1450 سال دے قریب قرآن پاک نو نازل ہویا ہو گئے نے نہ زیر دے اندر فرق آئے نہ شد دے اندر فرق آئے نہ مد دے اندر فرق آئے اللہ دی قسمیں جویں آج تو 1450 سال پہلے میرے پیغمبر دے قلبِ اتقر تے نازل ہوئے اونجی آج دے قرآن پاک دے حافظان دے سینے دے اندر اللہ نے اونجی محفوظ کر چھڑے آئے کوئی فرق آیا کوئی تبدیلی آئی اور میں قرآن پاک دا معجزہ دساں نتیجہ والیو فیصلہ پادیو اللہ دی قسم دشمن نو اس بات دی تکلیف ہے قرآن پاک تو اور کوئی تکلیف نہیں قرآن پاک اللہ دی ایسی کتاب ہے 1450 سال ہو گئے نے بڑے بڑے لوگاں نے ایدے اندر تحریف کرم دی کوشش کیتی ہے انہوں بدلم دی کوشش کیتی ہے نہیں بدل سکے لیکن قرآن پاک اللہ دی ایک ایسی کتاب ہے 1450 سال دے اندر ایتی زیر زبر شد مد دے اندر تبدیلی نہیں آئی لیکن قرآن پاک جتنی زندگی دے اندر آئے قرآن پاک نے ہوتی زندگی بدل کر کے رکھ دیتی ہے ایک نہیں دو نہیں 100 نہیں 1000 نہیں لاکھ نہیں کروڑ نہیں اللہ دی قسمیں کروڑوں دی تعداد دے اندر لوگ غیر مسلم سن رب دا قرآن پڑھی ہے اللہ نے قرآن دی وجہ کر کے اسلام دی دولت عطا کر چھڑی اللہ اے ہوتے تکلیف ہے قرآن دے پڑھن والے باتیں جاندے نے قرآن دی تلاوت کر والے باتیں جاندے نے اور قرآن پاک نو جلان والے انشاءاللہ جلن کے قرآن پاک نو ساڑن والے سڑن کے قرآن پاک دی توہین کرن والے ذلیل ہون کے قرآن کل بھی مومنہ دے سینیاں دے اندر چمکدا سی قیامت تک چمکدا رہے گا قرآن دا گستاخ کل بھی ذلیل سی آج بھی ذلیل ہے قیامت تک ذلیل ہوتا رہے گا آئیے غور کرنا توجہ کرنا میں زیادہ باتاں نہیں کرنا چاہتا لیکن ایک پیغام دے کے بات ختم کر دینا چاہنا حضرات غیر قرآن دی گستاخی کرے تکلیف ہوندی ہے سویڈن تے بدبخت گستاخی کرن تکلیف ہوندی ہے عیسائی گستاخی کرن تکلیف ہوندی ہے ہندو گستاخی کرن تکلیف ہوندی ہے سکھ گستاخی کرن تکلیف ہوندی ہے یہودی گستاخی کرن تکلیف ہوندی ہے جے مسلمان گستاخی کرے
اینو کون پوچھے گا؟ اللہ اکبر۔ اللہ قرآن پاک دا ترجمہ اے پچھلے دنوں شیخ صاحب ایک آیت وائرل ہوئی، اللہ اکبر، اللہ میلاد ثابت کرن دی کوشش کی تھی گئی، اللہ کہنا میں قرآن دے اندروں ثابت کرنا وا کہ ٹول جائز ہے۔ اے قرآن پاک دی گستاخی نہیں۔ اور میں گل کر کے جانا چاہنا نتی چک والیو، ساڈے نبی دی گستاخی کیوں ہوندی ہے، ساڈے قرآن دی گستاخی کیوں ہوندی ہے؟ وہ دی وجہ ہے تیرے ملک پاکستان دے اندر رب رحمان دی سرعام گستاخی ہوندی۔ اللہ اکبر، ویندے نے سارا کچھ ویندے نے، ہر کلومیٹر تے رب بنایا، ہر کلومیٹر تے رب دی گستاخی ہے۔ اللہ اکبر اللہ۔ میرے بھائی قرآن پاک ساڈے دلاں دی دھڑکنے، نبی پاک دی عزت سانو جان تو پیاری ہے، لیکن رب تعالیٰ دی ذات دے بارے کدی سوچئے؟ وما قدر اللہ حق قدری، قرآن پاک دے حوالے نال گستاخی ہوئی، علماء اہل حدیث نے بھی احتجاج کیتا، یوتھ فورس تے جواناں بھی احتجاج کیتا، دیوبندی علماء کرام نے بھی احتجاج کیتا، علماء بریلویہ نے بھی احتجاج کیتا۔ تے سرعام رب دی گستاخی ہوئے، انہوں کون پوچھے؟ اللہ غور کیجئے، دھیان کیجئے، انتم العالون ان کنتم مومنین، عزت تو ہی ملے گی جدو مومن بنا گے۔ میں اپنی بات نوں ان الفاظ تے ختم کرنا، وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر ہم خار ہوئے، تار کے قرآن ہو کر آئیے قرآن پاک نال جڑ جائیے، قرآن پاک نال محبت کیجئے، قرآن پاک نال پیار کیجئے، انشاءاللہ پھر آویں گے عظمت قرآن تے تفصیلی گفتگو کران گے۔ اللہ تعالیٰ کو دعا ہے جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ بڑا سینک گندا جے وہ چھوڑے آندیا گیندا، ماپے ٹر جانتے پھر پتہ لگے دا، پھر پتہ لگے دا، کیویں میں حساب لکھاں کوئی بھی حساب نہیں، کیویں میں حساب لکھاں کوئی بھی حساب نہیں، ماپیاں تے مٹھڑے بولاں دا جواب نہیں، پیار پاویں کٹھا کرے تو سارے جگ دا، پیار پاویں کٹھا کرے تو سارے جگ دا، ماپے ٹر جانتے پھر پتہ لگے دا، پھر پتہ لگے دا، پیار والا نغمہ ہونٹاں تے سجائی رکھ، پیار والا نغمہ ہونٹاں تے سجائی رکھ، ماپیاں تے اگے تو نظراں جھکائی رکھ، شملہ ج چانے اچاؤ، شملہ ج چانے اچاؤ، اپنی تو پگ دا، شملہ ج چانے اچاؤ، اپنی تو پگ دا، ماپے ٹر جانتے پھر پتہ لگے دا، پھر پتہ لگے دا۔ رب ارحمہما کما ربیانا صغیرا، یا اللہ میرے سمیت جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں نوں جنت دے باغ بنائے، جنہ دے زندہ نے اللہ صحت ایمان والیاں لمبیاں زندگیاں عطا فرمائے۔ السلام علیکم۔